جی میں بسم اللہ کرا میرے قابل عزت قابل احترام جناب محترم بھائی شہباز مارد صاحب رئیس اعظم کالو والی تحصیل و ضلع منڈی بہاؤدین حال مقیم سعودی عربیہ چیف ایڈمن پنجابی مشاعرہ گروپ 786 انہاں دی نظر کہ زندگی دا سفر سوادی نہیں پتا ہے لب پون جے توڑ دے بیلی کہ ہوے بالکل فرق نہ ہستیاں دا شالا ہومن جوڑ دے بیلی تے چنگے خون دے بیلی ہوندے ہیں ہر مشکل موڑ دے ویلی کداں بھیڑ چ درد سلام جلیندن جڑے ہومن لوڑ دے ویلی تے چنگے سجن کائنات دا مول ہوندے کسے ہک جیا ہوندا لاکھ نہیں اوقات نہ ویکھیں لگدیاں دی کدی وقت چ بدلے آکھ نہیں تے کچھ سانگے ملک تو وکھرے ہوندے کوئی فرق سگیندا رکھ نہیں بت دور بھی ہومن سجنا تو روح را سائیں ہوندے واکھ نہیں تے چنگے سجن تا دل دی مندری دے بہوں قیمتی ہوندے کھیوے پر لبدن قسمت والیاں نو چنگی سنگت دے باغ دے میرے تے رل وسدیاں جھیڑے ہی ہو پوندے رل وسدیاں جھیڑے ہی ہو پوندے تے ہو ویندن درد منیوے جیڑی پھٹ گیاں سجن نو برا بھلا آکھے او جے اللہ پاک نہ دے تے چنگے سجن ہوندے کج غربت دا دکھ سکھ چ بیلی بائی ہوندے بالخصوص جناب محترم بھائی سید وقاص حیدر شاہ صاحب محترم بھائی مار یاسر صاحب جناب شہریار ڈار صاحب محترم جناب سید زین صاحب لفظاں تے توجہ کہ چنگے سجن ہوندے کج غربت دا دکھ سکھ چ بیلی بائی ہوندے بنے بھیڑ تا عابد مخلص سنگتی وت پجڑیاں کان پنائی ہوندے تے سر دے کے سنگت دی لاج رکھ دین اوکھے ویلے سر دے سائیں ہوندے چنگے سجن خزانہ زندگی دا بیلی نسلی قبراں تائیں ہوندے